روندے پھردے او۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ تے آؤ فیر پنجابی کانفرنس، ایہہ دیکھو جی، کیا بات اے جی، زبردست۔ ایدھر رونق میلہ لگیا پیا اے، پھل پہنائے جاندے، پگاں پہنائی جا رہیاں نیں۔ تے رونق میلہ ناصر ڈھلوں صاحب نیں تے اوہناں نال ملدے ہیگے تے اسی وی ملدے آں اوہناں نال۔ تے بچے رونقاں لائی پئے نیں سارے پاسے، تے ویکھ سکدے او تسی ہر پاسے رونق میلہ ہیگا۔ تے اسی اپنے ضلع رحیم یار خان نوں ریپریزنٹ کرن آئے ہیگے آں، الحمدللہ نال ایتھے موجود ہیگے آں تیجی انٹرنیشنل پنجابی کانفرنس تے، جتھے ناصر ڈھلوں صاحب وی نیں۔ سانوں قدرتی بھائی وی مل گئے۔ علی، میری گل کرا دی۔ تربوز لال اے تے لال اے، پوری گڈی لال اے۔ او بھائی جی، ماشاءاللہ جی، کی حال چال اے؟ ٹھیک او؟ سانوں ویلکم کر دے پنجابی۔ تہاڈا شکریہ، تسی آئے، مان ودھایا آ کے تسی۔ آپاں اکٹھے آں تے کانفرنس دا مزہ اے نا، سارے ویر رل کے اپنا انجوائے کرو۔ تہانوں لوک بہت پسند کردے نیں ماشاءاللہ۔ الحمدللہ۔ تے تسی بہت ساری ویڈیوز بناندے او، ودھیا بناندے او۔ تے جیہڑی لال اے، لال اے، پوری گڈی لال اے، تہاڈی بہت زیادہ بات ہوئی سی۔ تے ماشاءاللہ بہت چنگا تے بہت ودھیا لگیا۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ مینوں 5 منٹ ہوئے تے میں 25 نویں ولاگر دیکھ لئے آ۔ واہ جی واہ۔ بہرحال نام ای پتہ ہووے تے چل بھائی آ پتہ اے بھئی ایہہ ویڈیو آندی اے ایہدی، ایہہ بندہ ہے۔ نہیں، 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 رامے بھائی، میں تہاڈا بڑا وڈا فین ہاں، ایہہ گل نہیں اے۔ نہیں، مینوں پتہ لگ گیا، تسی رامے کہہ تا، نام اگے پچھے ہو وی گیا، اتے تھلے تاں خیر آ۔ رامے کہہ تا، پتہ لگ گیا۔ اوہ وی ویڈیو ویکھی جیہڑے کہندے بھائی ایہہ یوٹیوبراں تہاڈا کجھ نہیں کہن گے، میں یقیناً وہاڑی چوں ہاں، لیکن میں کوشش بڑی کیتی اے تہاڈا نمبر۔ فیصل صاحب نیں ادھر، ناصر ڈھلوں صاحب ادھر، باقی کینیڈا توں آئے ہوئے مہمان نیں ماشاءاللہ نال۔ تے ایتھے پورا رونق میلہ اے، ساڈے دوست نیں۔ السلام علیکم سر۔ ٹھیک او؟ طبیعت سر ٹھیک اے؟ پنجابی کانفرنس تے تہانوں ویلکم کردے آں جی۔ بہت شکریہ جناب جی۔ کیسا لگیا تہانوں آ کے فرسٹ ٹائم؟ زبردست، بڑا اچھا ایکسپیرینس اے ماشاءاللہ، بڑا انجوائے کر رہے آں، بے بھارا میلہ۔ تے تہاڈے بہت وڈا اک یوٹیوب چینل اے ماشاءاللہ، یوٹیوبر بہت بڑے۔ بس تسی پیار کردے او، اسی تہانوں زیادہ کرنے آں۔ چلو، بہت شکریہ سر، جزاک اللہ، جزاک اللہ۔ ادھر ناصر ڈھلوں صاحب نیں تے باقی ادھر پنجابی انٹرنیشنل کانفرنس دے باقی مہمان جیہڑے نیں اوہ نیں ماشاءاللہ نال آئے ہوئے مہمان۔ السلام علیکم سر۔ السلام علیکم سر، کیا حال اے؟ ٹھیک اے سر؟ تہانوں کیویں لگیا انٹرنیشنل پنجابی کانفرنس تے آئے او تے کیویں، ودھیا لگیا یا نہیں لگیا، دل لگیا یا نہیں لگیا؟ کہندے نا وارم ویلکم، نگھا سواگت۔ اچھا۔ اوہ ہویا، بڑا ودھیا لگا۔ چلو، بہت شکریہ، بہت شکریہ۔ ناصر ڈھلوں بھائی تے ہوਣੀ موجود۔ ساڈے نال موجود نیں ناصر ڈھلوں صاحب، جو کہ کسے تعارف دے محتاج نہیں، بہت ہی شفقت کرن والے انسان۔ ایہناں نے جناب ایہہ تیسری پنجابی کانفرنس اے اور اوہدا اج پہلا دن جمعۃ المبارک۔ تے گل کرنے آں ناصر بھائی، پہلے نمبر تے مبارکباد، بہت اچھا جناب اک موسم اور بے بھارا میلہ۔ کہہ لو عموماً میلے گرمیاں چ لگدے نیں۔ ساریاں نوں مبارکاں، ساریاں نوں اس کانفرنس دیاں، اس پنجابی ایتھے ٹیم میڈیا والی وی آ گئی، ایتھے انٹرویو لیندے پئے نیں مختلف لوکاں دے۔ تے ادھر سارے ہلا گلا مزید جاری ہیگا اے۔ ایس ٹائم بڑا رش پے گیا ہیگا ہر طرف، تے کیونکہ 3 وجدے پئے نیں تے بڑے لوک جیہڑے نا ایتھے پہنچ گئے نیں تے سارے ہلا گلا چ مصروف نیں۔ آہ دیکھو سارے پاسیوں آئے نیں چڑھدے پنجاب توں، کینیڈا توں آئے ہوئے نیں کجھ لوک، ایہہ دیکھ سکدے او تسی۔ سارے مہمان آئے ہوئے نیں کینیڈا توں ماشاءاللہ نال، تے بہت ودھیا لگدا پیا ہیگا۔ تے ادھر جیہڑا انٹرویو وی ہو رہیا، انٹرویو وغیرہ وی چلدے پئے نیں، تے اسی وی ایہناں نال لازمی جیہڑا انٹرویو لازمی کراں گے ناصر ڈھلوں نال۔